او دی غربت دی وجہ تو حقیر سمجھیا جاندا ہے اج معاشرے دے اندر او دیاں غربتاں او دی ہچھی گڈی نہ ہون دی وجہ تو حالات دی تنگی دی وجہ تو لوکی اونوں ددگار کے چلے جاندے نے پیسے کوئی نہیں اے دی عزت بھی کوئی نہیں کردا پیسہ تے مال بندے دے کول کوئی نہیں مقام کیا اے دا مقام اللہ دے ہاں بندیاں دے ہاں انج دا بن جاندا اے اے دے نال کوئی سلام بھی نہیں لیندا او اے دے نال کیڑا سانو کام پینا میں اے دے کول کیڑیاں جائیداداں نے لیکن ہوندا کی ہے نیکی اور تقوی دی وجہ تو اللہ دے ہاں او دا مقام سارے نالوں ود ہوندا ہے سبحان اللہ سب نالوں ود مقام او دا ہوندا ہے توجہ میرے ول کرے اجے اور رب تعالی نے قرآن پاک دے اندر فرمایا یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انسا وجعلناکم شعوبا و قبائلا لتعرفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر سورہ حجرات اللہ فرماندے نے لوگو میں تانوں ایک مرد تے عورت دے وچوں پیدا کیتا ہے تہاڈیاں ذاتاں تے قبیلے اس واسطے بنائے نے تاکہ تسی ایک دوسرے نو پہچان سکو ورنہ ان اکرمکم عند اللہ اتقاکم ورنہ جڑے تہاڈا خاندان ہے کوئی لوہار تے کوئی ترکھانے کوئی جناب ارائیں تے کوئی باٹوے تے کوئی جاٹوے کوئی کسے برادری دا کوئی کسے برادری دا اللہ فرماندے نے وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا اے سارے قبیلے اے سارے خاندان تہاڈے درمیان اس وجہ تو بنائے جاندے نے اور میں رب نے اس وجہ تو تہاڈیاں نسبتاں خاندان دیاں بنائیاں نے لِتَعَارَفُوا تاکہ تہاڈا آپس وچ تعارف ہو سکے ایک دوسرے قبیلے دی پہچان ہو سکے او سونےو آج اللہ دے ہاں کیڑا قبیلہ عزت و توقیر والا اللہ سونیا کیڑی عزت پان والا قبیلہ تے کیڑی برادری ہے اللہ فرماندے نے میرے نبی دی حدیث پڑھو ان اللہ یرفع بہذا الکتاب اقواما او میں تانوں دسنا چاہنا وا اللہ فرماندے نے نہ جٹ عزت والے نہ پٹ عزت والے نہ لوہار تے راجپوت عزت والے مگر کیڑے عزت والے نہ وچوں اللہ فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما میں قوماں نو عزتاں دینا وا میں قوماں تے خانداناں قبیلیاں نو عزتاں دینا وا اللہ سونیا کنج عزت دینا میں اللہ فرماندے نے میرے نبی پاک دی حدیث پڑھو ان اللہ یرفع بہذا الکتاب اقواما اللہ فرماندے نے میں اپنے قرآن کتاب دے ذریعے عزت ونڈنا وا میرے نزدیکوں دا مقام ہے جڑا میرے قرآن نو سینے لائے گا جڑا بندہ میرے نبی دی حدیث نو سینے لائے گا ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ دے ہاں عزت او دیئے جڑا پرہیزگار جڑا متقی بندہ جڑا جناب اللہ رسول دیاں گلا منن والا او بندہ پرہیزگار ہے اور توجہ فرماؤ ہر دیکھن والے نو معمولی نہیں سمجھنا چاہیے اے دے کول دولت نہیں تے دی عزت بھی نہیں کیتی جائے گی اے دے کول پیسہ نہیں ہے دی عزت نہیں کیتی جائے گی اے دے کول کرائے دا مقام ہے تے اے دا کیڑا مقام ہے نا میرے سونےو او جی دے کول دولت نہیں او دے کول 5 نمازاں تے خین جی دے کول کرائے دا مکان ذاتی مکان نہیں او دے کول تہجد جیسی دولت تے موجود ہے میں اللہ دی قسم اٹھا کے کہنا وا چاہے دولتاں نہ ہون رزق نہ ہووے تھوڑا ہووے گزارے دا مگر اس بندے کو ایمان دی دولت موجود ہے اس بندے کو دنیا دیاں نعمتاں دی بجائے تہجد دی دولت موجود ہے ایسی دولت ہے اس دولت دا مقابلہ کروں دے خزانے بھی نہیں کر سکتے ان اکرمکم عند اللہ اتقاکم دعا کرو اللہ پاک سانو بھی مرتبہ اللہ کو لین دی توفیق عطا فرمائے